تے اٹھن تے مجبور کر دیتے سے اچھا کر یار سبحان اللہ سارے کافر اٹھ کے تیرے میرے نبی دی تعظیم واسطے کھڑے ہو گئے اللہ دی عزت دی قسم رب جنہوں اچھا کرنا چاہے نا تے زمین آلے سارے لوگ رل جامن کے انہوں اسی جھکا کریے انہوں جھکا نو کوئی نہیں کر سکتا تے جنہوں رب جھکا کرے تے سارے رل جائیے کہ انہوں اچھا کریے وہ اچھا نہیں ہو سکتا ہن میرے بال دیکھیں حبیب یمنی بڑا منطقی بندہ سی بڑا فلسفی بندہ سی بڑا صاحب علم سی انہوں دے مذہب دا جدو نبیہ دے امام آئے فرمایا میں سنیا یمن دا بادشاہ حبیب یمنی آیا ہے میرے نال مناظرہ کرنا چاہتا ہے میرے نال کسے مسئلے تے تکرار کرنا چاہتا ہے فرمایا تو سوال کر میں محمد جواب عطا فرمائے سبحان اللہ ان حبیب یمنی کہندہ حضور میرے دو سوال نے میرے وال دیکھی میرے دو سوال میں اگر تسی انہاں دے جواب دے دیتے تو میں خود مان لے سا کہ تسی اللہ دے سچے رسول ہو سبحان اللہ تسی اللہ دے سچے رسول ہو آپ نے فرمایا حبیب 10 تیرا سوال کیے پہلا اور سنی ذرا توجہ لا عرض کردہ یا رسول اللہ میرا پہلا سوال ہے اگر تسی اللہ دے سچے رسول ہو کیونکہ اے ابو جہل کہندہ کہ محمد نعوذ باللہ جادوگر ہے اے سارے کافر کہندے نعوذ باللہ اے نبیہ دا امام اللہ دا سچا رسول نہیں اے جادوگر ہے ہر کسی نے جادو چل جاندہ ہے جیرے کافر نو ویکھ دے کلمہ پڑھ جاندہ ہے کہ میں جیرا علم پڑھی بیٹھا میرا علم میں نو دستا ہے جیرا بندہ دنیا تے جادوگر ہوئے ان دا اسمان تے جادو نہیں چلتا وہ کہتا ہے میرا پہلا سوال ہے کہ اسمان دا جیرا چن ہے اندے دو ٹکڑے فرماؤ اگر تسی اللہ دے سچے رسول ہو اگر تسی ایک چن دے دو ٹکڑے کر دیتے تے دیرا دوجہ سوال کرنا ہے وہ تے چھوٹا سوال ہے یا رسول اللہ اگر اے بڑا سوال پورا ہو گیا تے پھر میں تواڈے قدمہ تو اپنی جان بھی قربان کر دیا سبحان اللہ میں ایمان لے آواں گا ذرا میرے ول ویکھی نبیاں دے امام نے فرمایا اے حبیب یمنی ذرا رات ہون دے ابو قبیس دی پہاڑی تے آ جا ذرا اپنے کافراں نو بھی نال لے کے آ میں محمد عربی واسطے کوئی مشکل نہیں میں چن دے دو ٹوٹے کر چھڑساں لوگو سنو سنو تھوڑا جیاں جدو انہیرا ہویا سورج چاند جدو طلوع ہویا ذرا سنی توجہ دنال چشتی دا جملہ حبیب یمنی بھی موجود سارے کافر موجود نبیاں دے امام موجود حضور دے غلام موجود نبیاں دے امام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی مولا اے سارے کافر آئے کھلوتے تے کہندے نعوذ باللہ تو اللہ دا رسول نہیں اے تے تو کوئی جادوگر ہے اگر جادوگر نہیں اللہ دا سچا رسول ہے پھر اس چاند دے دو ٹوٹے کر دے مولا سارے کافر آئے کھڑن میرے اپنے بھی آئے کھڑن میں تیرا سچا رسول بھی آیا کھڑا اگر حکم ہوئے تے میں اشارہ کرا چاند دے دو ٹوٹے فرما دے لوگو اللہ رب العالمین نے جبرائیل امین نو بھیجیا فرمایا اے جبرائیل جا میرے محبوب نو آنکھ اے میرے حبیب میں رب دے قانون بدل دن بدلا دے پر میں تیری انگل دے اٹھائی اشارہ نہیں موڑا گا اے میرے حبیب تو گھبرا دا دے واسطے ہیں ذرا شہادت والی انگل اس چاند تو کرن تیرا کم ہو سی ان دے ٹکڑے فرما دینا میں بے نیاز رب العالمین رب دا کم ہو سی جدرو ادرو رب نے اجازت عطا فرمائی میرے محبوب نے شہادت والی انگل اٹھائیے لوگو اسمان دے چاند دے دو ٹوٹے ہوئے انہاں کافران دے سران دا طواف کیتا پہاڑی دے اس طرف آیا پہاڑی دے اس طرف آیا سارے کافران نے ویکھیا تے حبیب یمنی نے جدو ویکھیا حضور دے قدمات تے ڈگئے عرض کرتا یا رسول اللہ ہن بس ہن مینوں
کلمہ پڑھو اپنی امت وچ داخل فرماؤ مینوں جنت دی ٹکٹ عطا فرماؤ فرمایا حبیب بڑی جلدی پیا کردا ہے اجے تے تیرا دوجا سوال ہی ہے دوجا سوال کر تھوڑی دیر نال کلمہ پڑھ لویں عرض کردا یا رسول اللہ اے سب تو بڑا سوال سی جدوں اے پورا ہو گیا ہے تے جڑا چھوٹا سوال ہے میں دل دے اندر رکھی کھڑا او تے پورا ہی پورا ہو جاسی بس مہربانی فرماؤ مینوں کلمہ پڑھو فرمایا حبیب جلدی نہ کر دوجا سوال کر عرض کردا یا رسول اللہ ہن تواڈے تو حیا آندا ہے تواڈے تو شرم آندی ہے ایڈا بڑا سوال پورا ہو گیا ہے ہن چھوٹا سوال تواڈی خدمت وچ کراں ہن جڑا جملہ میں چشتی نو خوش کردا ہے جملہ سنو نبیاں دے امام نے فرمایا حبیب چلو میں جدا کر دیا تیرا سوال بھی میں محمد خود دسدا تیرا جواب بھی میں خود ارشاد فرماتا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سبحان اللہ فرمایا تیرا دوجا سوال ہے تو مینوں نہ دس تو لکئی کھنے سینے وچ فرمایا تیرا سوال ہی خود دسنا جواب ہی خود انہیں کہا یا رسول اللہ میرا دل قلب تے اور زیادہ مطمئن ہو جائے گا اگر تسی میرے دل والی گل دس دیو تے اتھے کھلوتا سی ابو جہل تڑپ کے کہندا ہے حبیب اسی تے تینوں بڑا بندہ سمجھ دے سی کہ بڑا سوال کر سے ایک کنج دا سوال کیتے اس نبی واسطے چند توڑنا کیرا مشکل ہے ابو جہل کہندا کہ اے حبیب اس نبیہ دے امام دے ایک بچپن دا واقعہ ہے کہ میں ایک دن اٹھنی تے سوار ہویا ڈاچی تے سوار